بسم اللہ الرحمن الرحیم ساڈے دل وچ الفت سونے دی، ساڈے دل وچ الفت سونے دی، کوئی غیر تکایا نہیں جاندا، اس دل دے تخت دے تاج اتے کوئی ہور بٹھایا نہیں جاندا، تے لکھ سونے تے من مونے نے، پر آقا دے سامنے او کچھ بھی نہیں، او جیتے حسن تے رب بھی ناز کرے، حذیفہ انہوں چھوڑ کے جایا نہیں جاندا، ماشاءاللہ عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے، اچھی آنکھوں سبحان اللہ، عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے، عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے، اللہ دا نام سونا، اللہ دا نام سونا، ہر مرض دی دوا ہے، عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے، مستوی عرش تے سندا ہے سب دی بولی، منگدا جو رب دے کولو بھر دے وے اس دی جولی، منگدا جو رب دے کولو بھر دے وے اس دی جولی، اوہ در در تیوں نہ جاوے اللہ تا جو منگتا ہے، عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے، بڑے پیار والا جملہ، اور ذکر خدا تو کر کے دل اپنا شاد کر لئی، میرے ویر جدو کوئی تیرے تے مشکل آ جائے، جدو کوئی تیرے تے پریشانی آ جائے، اپنے اللہ نو یاد کریا کر، اللہ تیریاں ساریاں پریشانیاں حل کر دے گا، اسے واسطے فقیر صدا لگا رہے آئے، ذکر خدا تو کر کے دل اپنا شاد کر لئی، مشکل بنے جے کوئی اللہ نو یاد کر لئی، اے اللہ دا نام لیا، اللہ دا نام لیا، ٹٹ جاندی ہر بلائے، عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے، سونے نبی دا دل وچ قیام ہے، سونے نبی دا دل وچ قیام ہے، بھیجے خدا خود درود و سلام ہے، جی آنکھو سبحان اللہ، جنہوں جنہوں نبی پاک دی نات نال پیارے دویا چکے آنکھو کا سبحان اللہ، ایک دفعہ محبت نال کو سبحان اللہ، دویا چکے آنکھو سبحان اللہ، اللہ اللہ، سونے نبی دا دل وچ قیام ہے، سونے نبی دا دل وچ قیام ہے، بھیجے خدا خود درود و سلام ہے، سونے نبی دا پیارے نبی دا، آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصا دے اندر، پیچھے کھڑے نے اقصا دے اندر، من نہیں ایمان
اللہ اکبر من لئی امامت اللہ اکبر نبیاں دا سفدا چنیا امام سونے نبی دا پیارے نبی دا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا جی آنکھو سبحان اللہ میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا درود و سلام سیدے ہون لکھا کروڑا درود و سلام سیدے ہون لکھا کروڑا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا ٹکڑا ہے میرے دل دا ہسدا تے رہندا کھلدا مائی آمنہ دا ساوے نہیں جوڑ میرے پھل دا سونا جو لب ہلاوے قرآن بندا جاوے مائی آمنہ دا ساوے نہیں جوڑ میرے پھل دا سونا جو لب ہلاوے قرآن بندا جاوے اے چند آسمانی اے چند آسمانی سونے دا ہے کھڈونا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا مدنی کریم آقا سب تو حسین آقا مدنی کریم آقا سب تو حسین آقا دھیاں دے سر نکجے رؤوف الرحیم آقا اللہ دے بعد ہستی سب تو عظیم آقا دھیاں دے سر نکجے رؤوف الرحیم آقا اللہ دے بعد ہستی سب تو عظیم آقا خلق عظیم جس دا خلق عظیم جس دا سونا تے من مونا میرا نبی سونا سونا اس جیسا کوئی نہیں ہونا حضور دا جواب نہیں جواب رہن دے ساڈا پیغام سن لو حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اسی تیسرے پاسے کیوں نہیں جاندے ساڈا ایمان ہے ساڈے ایمان تے غور کرے آجے اللہ اللہ جس دن دام میں پڑے ہے رب دے قرآن نو سین لایا سونے مصطفیٰ دے فرمان سین لایا سونے مصطفیٰ دے فرمان نو مصطفیٰ دے فرمان نو چھوڑ پرا اوے پرا چھوڑ پرا تو اور کوئی کتاب رہن دے چھوڑ پرا اوے پرا چھوڑ پرا تو اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب
اسی مشکل کشا نہیں بنا دے اسی کہنے او جنتی نواب نے نواب رہن دے او جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے خزینے دی بات نگینے دی بات کر اوے کملیا حضور دے پسینے دی بات کر اوے کملیا حضور دے پسینے دی بات کر پسینے دی بات کر اوے کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا اوے پرا چھوڑ پرا تو ذکر غلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے سانو لوگی کہندے نے تسی کسے دا لڑ کیوں نہیں پڑھ دے اسی کہنے اسی او دا لڑ پڑھ لے آئے جدے تو بغیر کسے نو چھڑن دی لوڑ بھی کوئی نہیں تے جدے تو بغیر کسے نو لبن دی لوڑ بھی کوئی نہیں اسی او دا لڑ پڑھ لے آئے حشر دے دن جدوں دھپ نے ستانا ہے کوئی میرے اتھے پھر نظر ہی نہیں آنا بڑا بڑا جملہ ہے ایس جملے تے بھی جڑانا بولیا میں سمجھاں گا نبی پاک دی شان سن کے نہیں بول سکتا مرکز توحید والے ہو جملہ مکے سارے نے دنیا چکے سبحان اللہ کہنا ہے حشر دے دن جدوں دھپ نے ستانا ہے کوئی اور اتھے پھر نظر ہی نہیں آنا ہے کوئی پیر اتھے پھر نظر ہی نہیں آنا ہے نظر ہی نہیں آنا ہے تے ساڈا پیر اتھے کی کہے گا اللہ جی امتی نے میرے حساب رہن دے سارے نہیں بولے میں جملہ دوبارہ پڑھاں گا جڑے نبی پاک دی شان سن واسطے آئے ہو جملہ مکے سارے ہمیں دنیا چکے سبحان اللہ کہنی ہے حشر دے دن جدوں دھپ نے ستانا ہے کوئی پیر اتھے پھر نظر ہی نہیں آنا ہے نظر ہی نہیں آنا ہے ساڈا پیر کہے گا اللہ جی امتی نے میرے حساب رہن دے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے مولانا عبدالرحیم کلیم صاحب دے مفتی دی انج پہ جاگ دینے جویں مغرب دی نماز پڑھ کے جلسہ شروع پیا ہوندا ہے اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے کوئی پیر اتھے پھر نظر ہی نہیں آنا ہے اللہ جی امتی نے میرے حساب رہن دے امتی نے میرے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اللہ اگے جھکن والے پریشان ہون گے اللہ اگے جھکن والے پریشان ہون گے عرش دے سائے تھلے حشر نو کھلون گے وضو والا بدن ہو سی نور نند رنگے آئے وضو والا بدن ہو سی نور نند رنگے آئے شیطان اکھیں لگ کے نہ جامی سولی ڈنگے آئے پنج ویلے رب دی نماز پڑھ بندے آئے صحیح وقتی محمدی چ رنگے آئے تو بھی پڑھ رنگ
حذیفہ ساتھ مومن